ساڈے آنٹی نیں، اوہناں دے بیٹے باہر رہندے نیں، اوہناں نے انتظام جیہڑا نا سارا کروایا وا۔ اور ماشاءاللہ جی سب نے اینیاں دعاواں کیتیاں نا۔ سبحان اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ تے پیتی 5 روپے۔ میرا نے خرچہ کیتا، ہن بندہ کہوے نہیں۔ اور اج ماشاءاللہ جی اسیں نا مدرسے دے بچیاں دی نا افطاری کرواواں گے اور قرآن خوانی وی گھر دے وچ کراواں گے۔ اور ماشاءاللہ جی لگدا کہ دیگ وی جیہڑی نا آ گئی اے، تے ہن دروازہ کھول کے آندے۔ ماشاءاللہ جی، دیگ وی آ گئی اور ایہہ سامان وی آ گیا، چولہا وی آ گیا۔ اوہ دیگ اے، ایہہ اندر رکھ دیو انکل بزرگو، دیگ وی اندر رکھ دیو تے ایہہ وی اندر رکھ دیو۔ ٹماٹر تے نمبو وغیرہ جیہڑے نا اوہ کٹے گئے آ تے ہن ادرک لہسن اوہ وی چھلیا گیا تے ہن ایہنوں نے گرائنڈ کرنا وا، اس لئی جوسر مشین میں کول رکھ دتی اے۔ تے بھائی ہن اپنے حساب نال نا جیہڑا گرائنڈ کر لین گے، کنا کو سارا نا گرائنڈ۔ مقدس، گوشت گوشت بھائی دھوندے پئے، میں جا رہیا مدرسے، مدرسے چ بچے لے کے آواں، ٹھیک اے نا؟ ٹھیک اے۔ تے باقی جیہڑا صفائی سفوئی تھوڑی بہت رہ گئی، چٹائی چٹوئی کڈھ کے رکھ لا، ہیں۔ نہیں، بالن اوہ پیا۔ نہیں، دراصل پتہ کی گل اے، ایہہ چولہے دا بالن اے، اوہ دیگ دا بالن اے۔ جی، بچیاں واسطے ہن مدرسے پہنچے آں۔ اج شور شور گھٹ لگدا، لگدا بچے ستے ہونے۔ اوفو، اج تاں کوئی چیز نظر نہیں آ رہی۔ ہور جی طبیعت صحت ٹھیک ہے؟ اجازت ہے، بیٹھ جائیں؟ بچوں کے بارے میں پتہ کرنا تھا قرآن خوانی کے لیے۔ بچوں کے بارے میں قرآن خوانی، بچے اس وقت تو چھٹیاں ہو گئی ہیں مدارس کی۔ اچھا، چھٹیاں ہو گئی ہیں؟ جی۔ کب کی چھٹیاں ہوئی ہیں؟ 27 تاریخ، کل سے بچے چلے گئے گھر۔ اچھا، اچھا، یعنی کہ کل سے چلے گئے ہیں۔ اوہو، چلیں، بہت شکریہ آپ سے، آپ کو تک پریشانی کی معذرت چاہتے ہیں۔ Thank you جی۔ لو جی، مدرسے ماشاءاللہ بچیاں نوں چھٹیاں ہو گئیاں، قاری صاحب کہہ رہے نیں۔ تے جیہڑے ایتھے ہیگے لوک، اوہناں واسطے فیر چاول لے کے آواں گے، باقی جیہڑے گھراں چ تقسیم کراں گے۔ لو جی، بھائی ہوراں کہیا جی ماشاءاللہ آہ بالن جیہڑا نا تہاڈا ایہہ سکا وا، یعنی کہ جیہڑا اسیں لیا کے آہ رکھیا بالن، تے آہ بالن جیہڑا اوہناں نے دتا نا، کہندے بھائی ایہہ سارا گلا تے ایہہ نہیں سی بلنا، اس واسطے میں فیر اوہ بال لیا۔ میں آکھیا جی چلو کوئی نہیں، خیر اے، اچھی گل اے۔ ایہہ ہن جلدی بن جائے گی ایہدے تے۔ سکا بالن دیکھو تیل طرح بلدا پیا۔ بچیاں دا پتہ کرن گیا مدرسے وچ، اوہ کہندے آ جی بچیاں نوں چھٹیاں ہو گئیاں عید دیاں۔ اوہ بچیاں نوں چھٹیاں ہو گئیاں نا، ہن عید ظاہر اے، فیر اوہناں بچیاں نوں وی عید کرنی اے، ساڈے ذہن چ نہیں سی۔ کروا رہے آں جی۔ ساڈے آنٹی نیں، اوہناں دے بیٹے باہر رہندے نیں، اوہناں نے انتظام جیہڑا نا سارا کروایا وا۔ اور ماشاءاللہ جی سب نے اینیاں دعاواں کیتیاں نا کہ ساڈیاں دعاواں وی اے تے اللہ تعالیٰ ہر کسے نوں ایہہ توفیق دے کہ ایہدا روزہ کھلان دی، رمضان شریف چ ثواب، جنا کو ثواب لے ہوندا اونا کو ہووے کہ غریب لوک جنہاں تے مطلب کہ اک ٹائم the کھانا وی نہیں ہوندا، چلو اوہناں دے اس طریقے دے نال چلو کھانا اوہناں نوں مل جاندا تے ثواب ملدا، اللہ تعالیٰ دیندے اے۔ مقدس، چاول چول دھوتے پئے آ۔ ہاں جی۔ ہاں، ٹھیک اے نا؟ تے باقی سب بہن بھائیاں نے جی ضرور دعا کرنی اے اوہ سسٹر اور اوہناں دے بیٹے واسطے کہ اللہ پاک اوہناں نوں صحت، تندرستی اور لمبی زندگی دیوے اور اوہناں نوں ہر مشکل پریشانی توں دور رکھے۔ اللہ پاک اوہناں دے گھر وچ رحمتاں عطا کرے اپنے رحمت دے۔ ہاں۔ ماشاءاللہ، دم لگ گیا جی۔ ماشاءاللہ، دیگ ساڈی تیار ہو گئی اے تے دم وی لگ گیا۔ لاہنی ہن؟ لو جی، اچھا، دیگ اتار دتی۔ ہن ایہدی سائیڈاں تے سٹاں گے جی کولے۔ لیول اکو جیہا ہو گیا۔ ماشاءاللہ۔ لو جی، سیویاں۔ چاول دیکھو جی، سیویاں طرح کنے پیارا اک اک چاول نظر آ رہیا۔ سبحان اللہ، کنے خوبصورت چاول بنے۔ گھر وچ چاول بنان دا ایہہ فائدہ کہ ایداں سوہنے چاول بندے۔ لو جی، اسی ایہہ بورا ایتھے وچھا دتا تاکہ ساڈی دیوار وی کالی نہ ہووے تے تھلے صحن وی کالا نہ ہووے۔ مقدس صاحب، بورا پھڑیں، دیگ لے آنے اسی۔ لے چل، لے چل، اوپر لے چل۔ چھڈ دے، چھڈ دے۔ آن دو، آن دو۔ چلو۔ چاول ایتھے لیا کے رکھ لئے کچن دے وچ۔ ہن ایتھے آرام نال پا پا کے تے دئی جانے۔ ماشاءاللہ جی، بھائی ہوراں نے دیگ دوگ بنا کے فارغ ہو گئے۔ ہن جی ہن اپنی تیاری کر رہے ہیں۔ تے ماشاءاللہ جی، بھائی ہوراں دی آہ سواری کھڑی ہے سائیکل۔ ماشاءاللہ جی، جیہڑی گھر اسی افطاری کرانی ہے نا، تے اوہناں واسطے نا ہن میں جی نیمبو پانی جیہڑا نا اوہ تیار کرن لگی، تے جھٹ جیہڑی نا پہلے دھو لینی ہے، جلدی نال نا تیار کر لینی، کیونکہ ٹائم وی جیہڑا نا تھوڑا جیہا ہو جاندا وا۔ ماشاءاللہ جی، کبوتر ساڈے نکل آئے۔ اک ساڈی بھین کہہ رہی سی کہ جیہڑے کبوتراں دے بچے سانوں اوہ دکھاؤ۔ آہ جی دیکھو، جیہڑے تہانوں چھوٹے نظر آ رہے ہون گے نا، اوہ کبوتراں دے بچے۔ اک اوہ پانی پروں پی رہیا آ کے، تے اک آہ نال نال پھردا۔ دو کبوتر ساڈے۔ مسجد وچ وی چاول دینے آں تے مدرسے دے جیہڑے چار پنج لوک نیں، اوہناں نوں دینے آں۔ ہاں جی۔ مسجد وچ وی افطاری ہو جائے گی اور مدرسے وچ وی جیہڑے ہیگے۔ شاباش، ویڈیو بنا لو۔ ماشاءاللہ جی، مدرسے دے وچ چار توں پنج لوک نیں تے اوہناں واسطے میں چاول پا لئے نیں۔ احسان بھائی، آہ مسجد وچ لو۔ افطاری توں بعد دین گے۔ چلو، افطاری توں بعد، لیکن اوہناں نوں سنبھال کے رکھو، کہن ہنے دینے تے ہنے دے دیو، نہیں تے کہیں افطاری توں بعد اسی لے لواں گے، ٹھیک ہے؟ ویسے اوہناں نوں پچھ لئیں جی، ہنے دینی تے ہنے دے دیو، میں مدرسے دے آؤنا۔ ماشاءاللہ جی، شاپر ایہہ وی ٹنگ لئے تے ایہہ وی ٹنگ لئے ایدھر وی۔ تے ہن جا کے دے آنے آں، روزہ دے وچوں ادھا گھنٹہ پیا۔ تے اوہ بھائی ماشاءاللہ مسجد جا رہے نیں چاول دین واسطے۔ بلکہ پت ایہہ لے جا، ایہہ چاول لے جا، ٹھیک ہے۔ الحمدللہ جی، ساریاں دی افطاری جیہڑی میں دے آندی آ۔ تے ہن اسی ماشاءاللہ جی چاٹی دے وچ میں جام شریف شربت بنایا وا، تے کدی تسی بنایا دیکھیا کہ اسی اج جیہڑا چاٹی چ بنایا سی، کیونکہ جگ چ رہندے نیں، ایہہ چ بنانے، نالے نیمبو وچ پایا اور جام شریف پایا۔ الحمدللہ جی، اسی تے روزہ جیہڑا نا کھول لیا، تے ہن چاول جیہڑے نیں اسی نہ مہماناں نے کھادے، نہ ہی اسی کھادے آ۔ تے اسی سوچیا کہ نا ایہہ چاول جنے کو دن اگانہہ دتے جان نا لوکاں نوں، تے اونا ثواب ملے گا۔ اور باہر نے مستری جیہڑے ساڈے گھر دے نال گھر بنن ڈئے نا، مستری ایتھے کم کر رہے مزدور، تے اوہناں نوں دینے آں تے نالے اوہناں دا روزہ کھل جاندا اے۔ اک ہور پلیٹ چ پا۔ دو بندے نیں، دو نوں دے دیں، کوئی ہور آئے گا تاں اوہناں نوں وی دے دیاں گے، ہیں۔ لو جی، ماشاءاللہ، منجی چارپائی مزدوراں نوں پا کے دے رہے آں تے اُتے جی چاول اوہناں نوں دینے آں جی، بیٹھ کے کھان گے۔ احسان، ایتھے چارپائی رکھ دے۔ آ جاؤ بھائی، چاول کھا لو، میں ہور وی لیا دینا۔ کنے بندے ٹوٹل؟ دو ہی۔ اُتے جیہڑا بھائی ہے؟ نہیں۔ اُتے کوئی نہیں ہے؟ بیٹھو تسی، چاول کھا لو۔ ایہہ لے پیارے، کھا۔ چارپائی تے بہہ کے کھا لو۔ ماشاءاللہ جی، ایہہ میرے نال دے پیٹی بھرا نیں، آپاں وی مزدور تے ایہہ وی مزدور۔ لو پیارے بھیا پانی۔ ٹھیک ہے، ہور چاول لینے ہون نا، دس دینا، چاول بتھیرے ہیں۔